اک بچہ ہے جیہدی عمر تقریباً 10 سال ہے، یہودی دا بچہ ہے، تے اکھ میرے مصطفیٰ نال لگ گئی ہے، اکھ میرے مصطفیٰ نال لگ گئی ہے۔ دعا کرنا سائیاں نال اکھ لگ جائے تے گل بن جائے، اکھ لگ جائے تے، کیونکہ انہاں نیناں دی باری کھولیے محبوب لئی۔ فیر مینوں کہن دیو کہ ساڈے ترس گئے دیدے دیداراں نوں، سوہنیا دید کرا دے اوگن ہاراں نوں۔ ساڈے ترس گئے۔ یا رسول اللہ، کلا میں نہیں کہندا، علامہ صاحب دی وی زبان ہے، انہاں عاشقاں دی وی زبان ہے۔ ساڈے ترس گئے دیدے دیداراں نوں، سوہنیا دید کرا دے اوگن ہاراں نوں۔ گل محبوب دے دید تے مکنی ہے، گل محبوب دے محبت تے مکنی ہے۔ آؤ مسلمانو، اس بچے نوں میرے نبی نال محبت ہو گئی ہے۔ بچہ عیسائیاں دا ہے۔ کنہاں دا ہے؟ اج مسلمان ہو کے، کلمہ پڑھ کے نبی نال جیہڑے محبت دے دعوے کردے نیں نا، پروں نکر چوں اک ملا اٹھدا تے کہندا ہے، اوئے کجھ نہیں لبھنا۔ علامہ صاحب، رب کعبہ دی قسم ہے، جنہاں نوں لبھیا ہے، او کہندے نیں ہور کسے شے دی ضرورت نہیں۔ جنہاں نوں لبھیا ہے، پچھو خواجہ ویس قرنی کولوں، میرے نبی دا جبہ زیب تن کر کے تے خوشبو سنگھ کے سینے نال لائی، لا کے تے مدینے ول، قرن شہر توں، یمن چوں مدینے ول منہ کر کے تے یقیناً کہندے ہون گے، میں تن وار دیواں، میں من وار دیواں، مدینے دے چن توں میں چن وار دیواں، میں تن وار دیواں، میں من وار دیواں، مدینے دے چن توں میں چن وار دیواں۔ آؤ میں اپنے موضوع ول ہجرت کراں۔ یہودیاں دا بچہ ہے تے عشق کیہدے نال ہو گیا ہے؟ میرے نبی نال۔ او بولو غلامو، کیہدے نال عشق ہو گیا ہے؟ بولو 12 چک آلیو، اللہ مدینے لے جا ساریاں نوں۔ علامہ صاحب فرما رہے سی، 17 چک توں تے 16 چک توں وی بندے آئے نیں۔ کیا محبت ہے یار انہاں دی نبی دے۔ علامہ صاحب نال وی تے نبی دے میلاد لئی وی۔ قبلہ علامہ مفتی آصف صاحب، بچے نوں محبت ہو گئی۔ ہن بچہ کردا کی اے، ذرا توجہ نال سنیا جے۔ پیر ہووے نا دھڑلے دا، علامہ زبیر ورگا، تے پڑھدا ہووے تے منہ وچوں موتی کردے ہون، تے سنن والے انج دے غلام بیٹھے ہون، انج دے عاشق بیٹھے ہوندے نیں، بھاویں رات ہے، اودوں ٹائم 11، ہالے 12 نہیں وجے، ہیں؟ تے 11 وج گئے نیں۔ 11ویں والے دا وی ذکر ہوئے گا تے 12ویں والے دا وی ذکر، 11ویں والے دا وی تے 12ویں والے دا وی ذکر ہوئے گا۔ آؤ، بچے نوں محبت ہو گئی نبی پاک نال۔ کردا کی ہے؟ میرے ول توجہ کرنی ہے۔ جدوں میرے نبی اپنے نعلین مبارک، جتی مبارک اتار کے مسجد وچ نماز پڑھان جاندے نیں نا، حضرت انج کر کے میرے نبی دے جوڑے پھڑدا ہے تے سینے نال لا کے کھڑیا رہندا ہے۔ باہر مسجد دے دروازے دے اگے کھڑیا رہندا ہے۔ تے جدوں حضور باہر آندے نیں نماز پڑھا کے، جتی اگے رکھ کے نا، انج کر کے میرے نبی دے قدماں چ تے میرے نبی دا چہرہ ہی تکدا رہندا ہے۔ میرے نبی دا چہرہ تکدا۔ آؤ مسلمانو، تہانوں عشق دے ویہڑے لے چلاں۔ اے جیہڑے ویلے بچہ میرے نبی دے سامنے نعلین پیش کردا اے، اک دن مسلماناں دے بچے کھیل رہے نیں، اک بچہ بول کے کہندا اے، ساڈا نبی آ گیا۔ ادھروں ایہہ وی یہودیاں دا بچہ بول کے کہندا اے، مسلماناں دیو بچیو، ساڈا وی نبی آ گیا اے۔ اوہ کہندا ساڈا نبی اے، ایہہ کہندا ساڈا نبی اے۔ خالق کائنات دا قلم اٹھیا، خالق کائنات نے خادم غیبی چوں آواز فرمائی، فرمایا، یا ایھا الذین، یا ایھا النبی۔ پتہ چلیا، خالق کائنات نے، خالق کائنات نے قرآن مجید چ فرمایا، ایمان والیو، تہاڈا نبی بعد چوں اے، محمد پہلے میرا نبی۔ محمد پہلے میرا نبی اے۔ مسلماناں دے بچے کہندے نیں ساڈا نبی اے، ایہہ یہودی دا بچہ کہندا اے ساڈا نبی اے، ساڈا نبی اے، ساڈا نبی اے، ساڈا نبی اے۔ اج اسی وی ایہو کہنے آں کہ ساڈا نبی اے۔ عزیزان محترم، عشق میرے نبی نال لگ گیا، جتیاں میرے نبی دے، نعلین مبارک میرے نبی دے اگے، میرے نبی جیہڑے ویلے جتی پا کے چلے جاندے نیں، سارا دن مسجد دے باہر بہہ کے میرے نبی دے آؤن دا انتظار کردا اے۔ آؤ 12 چک رہن والیو، تہانوں نبی دے ویہڑے لے چلاں۔ اک دن گزریا، میرے نبی نوں بچے دی دیدار، میرے نبی نوں بچہ نظر نہیں آیا۔ ایہدی ایکو کٹ کر دیو، ایہدی آواز وی تھوڑی جیہی سیٹ کر دیو۔ جناب والا، جیہڑے ویلے اک دن بچہ نظر نہیں آیا، دوجے دن، تیجے دن، تیجے دن میرے یار محمد مصطفیٰ نے حضرت ابوبکر نوں فرمایا، ابوبکر، مینوں میرا یار نظر نہیں آوندا، پتہ کرو۔ عرض کیتی، سوہنیا، جنگاں وچ تیر کھادے نیں اسی، ہجرتاں کیتیاں نیں اسی، غاراں وچ راتاں کڈھیاں نیں اساں، کڈھیاں نیں سوہنیا، سپاں کولوں ڈنگ کھادے نیں تے اسی، سوہنیا، سوہنیا، پتھر پیٹ تے بنھے نیں تے اسی۔ ایہہ کون اے جیندا تیرے منہوں نکلدا اے، میرا یار نظر نہیں آوندا؟ حضرت ابوبکر دا ہتھ پھڑ کے میرے نبی مسکرا کے کہندے نیں، ابوبکر، پریشان نہ ہو، او میرا جیہڑا یار اے، او یہودی دا بچہ اے، جنہوں میرے نال پریت ہو گئی اے۔ صحابہ نے بچیاں کولوں پچھیا، جناب والا دسو، تہاڈا یار نظر نہیں آوندا؟ بچیاں دسیا کہ حضور، او بیمار اے، بڑا ہی بیمار اے، اج تناں دیہاڑیاں توں بیمار اے۔ میرے نبی فرمایا، بلال! آقا، حکم ہووے۔ فرمایا، بلال، تیاری کر لوو، اساں اپنے غلام دا پتہ لین جانا اے، اساں اپنے عاشق اس بچے دا پتہ لین جانا اے۔ ادھروں بچہ حال تے علالت اے۔ جناب، بسترے تے لیٹیا اے، بسترے تے لیٹیا اے۔ ماں کہندی اے، وے بچیا، کی گل اے؟ کی گل اے؟ تیری حالت خراب اے، لیکن توں بے چین اے، کوئی گل اے تے دس۔ اپنی ماں دا ہتھ پھڑ کے کہندا اے، اماں، میرا اک یار اے، جیہڑا رب دا وی یار اے، جگ دا وی یار اے، کل کائنات دا یار اے۔ ابے نوں گھل، میرے یار نوں لے آوے۔ ابا ٹرن لگا، فرمایا، ابا، پہلے ایہہ تے پچھ لے، میرا یار کون اے؟ کہندا، ہاں ہاں، مسلماناں دا کوئی بچہ ہووے گا، بچیاں نال کھیلنا اے۔ کہندا، ابا نہیں، میرا جیہڑا یار اے، او مسلماناں دا بچہ نہیں، بلکہ میرا جیہڑا یار اے، او رب دا وی یار اے۔ میرا جیہڑا یار اے، مسلماناں دا نبی اے۔ میرا جیہڑا یار اے، او اللہ دا نبی اے۔ باپ دے چلدے چلدے قدم رک گئے، رک کے کہن لگے، بچیا، او مسلماناں دا نبی اے، کتھے اسی یہودی، کتھے او مسلماناں دا نبی، کتھے میں، کتھے او، کتھے توں، کتھے او، کتھے توں، کتھے او، کتھے توں، کتھے او۔ میں ایندا ترجمہ، میں ایندا ترجمہ، میں ایندا ترجمہ جھنگ دے بے تاج بادشاہ حضرت سخی سلطان باہو رحمت دے منہ نال پیش کریے تے آپ کہندے نیں، میں کجھ میں کجھ، او میرا دل پر سوہنا، تے میں کی گن یار مناواں۔ 12 چک پاک دی جامع مسجد بہن والیو، رب کعبہ دی قسم اے، ادھروں بچے دا باپ رکیا، اودھروں بچہ باپ نوں کہندا اے، ابا، میرے جیہڑا رب دا یار اے، میرا یار اے، اوہدے نال جیہڑا لا لوے، اوہ لگیاں توڑ نبھاؤندا اے۔ ابا، اوہنے آ جانا اے، اوہنے لگیاں توڑ نبھا دینیاں نیں۔ باپ بچے دے سر تے ہتھ لا کے کہندا اے، پترا، توں نیواں اے، ڈاڈھے سر یاری لا لئی اے، توں نیواں تے اچیاں دے سنگ یاری۔ تے بچہ بول کے کہندا اے، ایندا ترجمہ میں کھڑی دے تاجدار میاں محمد غنی بخش صاحب رحمت اللہ علیہ دی زبانی کراں، تے آپ کہندے نیں، میں نیواں میں نیواں، اوئے میرا مرشد اچا۔ تے میں اچیاں دے سنگ لائی، او صدقے جاواں، قربان جاواں، انہاں اچیاں کولوں جنہاں نیویاں نال نبھائی۔ اچی بول میرا ویر، نعرۂ تکبیر، اللہ۔ نعرۂ رسالت، نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، میلاد مصطفیٰ۔ حضور ادھروں جیہڑے ویلے عشق لگا ہووے نا، تے اگ بھڑکدی اے، ہیں؟ تے فیر سکون وی نہیں ملدا۔ سکون وی، او گج کے بولو، سکون۔ اندر لگی ہووے سیک باہر، سارے بولو ذرا، سیک باہر محسوس ہوندا اے۔ جیہڑے جیہڑے نبی دے غلام او، ذرا ہتھ کھڑے کرو ہاں۔ اللہ اللہ ساریاں نوں مدینے لے جائے۔ آؤ حضرات محترم، تہانوں عشق دے ویہڑے لے چلاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامو، اے شمع رسالت۔ ایندا باپ چلدے ہوئے قدم روک کے کہندا، پتر، توں نیواں ایں تے ڈاڈھیاں سنگ یاری لا لئی، اوہنے نہیں آؤنا۔ کہندا اے، ابا، میں اپنے یاراں کولوں سنیا اے، جیہڑا یار نال لاوے، یار اوہدی توڑ توڑ، بھاویں دنیا ہووے تے بھاویں قبر ہووے، سوہنا آ جاندا اے۔ بھاویں قبر اے تے بھاویں دنیا اے، سوہنا آ جاندا اے۔ ادھروں میرے نبی چلے صحابہ نوں نال لے کے، اودھر بچہ بستر تے اٹھ کے بہہ گیا۔ کہندا اے، اماں، اماں۔ ہاں وے پترا۔ اماں، باری کھول دے۔ اماں، دروازہ۔ آؤ عزیزانِ محترم، ماں نوں کہندا اے، اماں، ایہہ باریاں تے دروازے کھول دے۔ ماں کہندی اے، پتر، میں صدقے جاواں، میں واری جاواں، میرے پتر نے کلام کیتا اے۔ کہندا اے، اماں، ایہہ ہواواں دے رخ دس رہے نیں، جیندے نال لائی اے، اوہ لگیاں توڑ نبھاؤن والا آ رہیا اے۔ میں کیوں نہ انج کہواں، ہوا کی خوشبو بتا رہی ہے، وہ زلف اپنی سجا رہے ہیں، سواری طیبہ سے چل پڑی ہے، حضور تشریف لا رہے ہیں۔ عزیزانِ محترم، ایہہ بچہ بستر تے بیٹھ گیا، اودھروں میرے نبی آ گئے، ایہہ دروازے تے دستک ہوئی۔ آکھیا، ابے ول ویکھ کے کہندا اے، ابا، توں کہندا سیں اوہنے آؤنا کوئی نہیں، جا کے ویکھ لے، سوہنا کلا نہیں آیا، یاراں نوں وی نال لے کے آیا۔ کیونکہ یاراں توں بغیر گزارا نہیں۔ جیہڑا یاراں نوں نہیں مندا، اوہدی گڈی لنگھنی کوئی نہیں۔ عزیزانِ محترم، اگے ابوبکر وی نال نیں۔ ابوبکر اوہ نیں جنہاں نے نبی دا وی حیا کیتا، نبی دی آل دا وی حیا کیتا۔ نال عمر پاک وی نیں۔ ایہہ عمر پاک اوہ نیں جنہاں نے نبی دی آل دا وی حیا کیتا، نبی دا وی حیا کیتا۔ میں اپنی گل وائنڈ اپ کر کے اگے چلاں۔ عزیزانِ محترم، نبی پاک جیہڑے ویلے اندر داخل ہوئے، بچے دے چہرے ول ویکھیا، بچہ انج کر کے کہندا اے، سوہنیا، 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 آؤ مینوں سینے نال لا لوو۔ میرے نبی نے سینے نال لایا۔ عزیزانِ محترم، اج کسے دا پیر کسے نوں سینے لائے، بندیاں دے وچ کھڑیاں ہو کے کہندا اے، مینوں میرے پیراں نے سینے لایا اے۔ اگر کسے دے بچے دے ہتھ اتے، سر اتے پیر ہتھ رکھ دیوے، باپ کہندا اے، اوہ بچہ اے جیہدے سر اتے ہتھ میرے پیر نے رکھیا اے، اوہ کڈیاں مقدراں والا، اوہ یہودی دا بچہ اے جنہوں میرے مصطفیٰ نے سینے نال لا لیا۔ ایہہ اوہ سینہ اے جیہدے لئی قرآن وچ رب العالمین فرماندا اے، ألم نشرح، محبوبا اس سینے دی قسم اے، اس غلام نوں سینے نال لا لیا، سینے نال لا لیا، سینے نال لا لیا۔ ادھروں ایہہ بچے دی روح پرواز ہون لگی۔ مصطفیٰ دا چہرہ تکدا اے تے کہندا ہوئے گا، دو گھڑیاں رک جا تقدیرے، دو گھڑیاں رک جا تقدیرے، او میرے سر دا سائیں آ لین دے، فیر جان حوالے کر دیساں۔ اس جان دا مالک آ لین دے۔ میرے مصطفیٰ دے غلامو، میرے نبی نے بچے دا سر گودی وچ رکھیا، عرض کردا، سوہنیا، ایہہ وقت نزع قریب اے، اپنے سوہنے سوہنے یحییٰ دے لباں توں کلمہ پڑھا دیو۔ میرے نبی فرمایا، بیلیا، آ تینوں ایمان دی دولت دے نال منفید کر دئیے۔ میرے نبی نے کلمہ پڑھایا، تساں وی میرے نال مل کے پڑھنا اے تاکہ ایمان تازہ ہو جائے، ذوق تازہ ہو جائے۔ بچے نے وی پڑھیا، صحابہ نے وی پڑھیا۔ پڑھیے لا الہ۔ انج نہیں، گونج پا کے پڑھو، پتہ چلے تسی اتھے پڑھو تے مدینے میرے نبی دے تک، روضہ انور تک آواز آئے، پتہ چلے نبی دے غلام بیٹھے نیں۔ اپنے ذرا ایمان نوں تازہ کر کے پڑھو، لا الا اللہ، پڑھیے لا۔ جدوں مراں، جدوں مراں تے سوہنیا آ جاویں، آ کے سوہنا مکھ وکھا جاویں، سانوں کلمہ آپ پڑھا جاویں۔ پڑھیے لا۔ اے مصطفیٰ دے غلامو، بچے دی روح میرے نبی دی گودی وچ نکلی، بچے دی روح میرے نبی دی گودی وچ نکلی، بچے دی روح پرواز کر گئی۔ میرے نبی نے فرمایا، صحابہ۔ جی سوہنیا۔ فرمایا، ابوبکر۔ جی سوہنیا۔ فرمایا، عمر۔ جی سوہنیا۔ میرے نبی فرمایا، بلال۔ عرض کیتی، سوہنیا، حکم ہووے۔ فرمایا، بلال، میرے غلام دی قبر تیار کیتی جائے۔ او میرے نبی دیو غلامو، جیہڑا زندگی بھاویں بچہ اے تے بھاویں وڈا اے، نہ مکھڑا، نہ مکھڑا، نہ مکھڑا، نہ مکھڑا، نہ مکھڑے دا تل ویکھدے، او ویکھن تے مناون دا ڈھنگ ویکھدے۔ سلیقہ سوہنا ہووے، پریت ڈاڈھی ہووے، نیت صاف ہووے تے بیڑے پار۔ آ وارث شاہ او سدا ہی جیوندے نیں، جنہاں کیتیاں نیک کمائیاں نیں۔ روح پرواز ہو گئی بچے دی۔